جنے آئے مرید بن کے آئے تے جدوں عمر دی واری آئی نا کائنات امام علیہ السلام رات دے سناٹے دے اندر اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے ایک دعا کیتی ہے اے عرشاں والے ربا اللہم اعز الاسلام اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے دے کادے نال سونیا مکے وچ دو چودھری اور بھی چودھراواں بڑیاں نے پر قابل ذکر اعلیٰ دو چودھری نے مکے دے اندر ایک حشام دا بیٹا عمر ہے ایک خطاب دا بیٹا عمر ہے اللہ اینا دعا چوں ایک دے دے جیڑا تینوں پسند ہے ایدہ مطلب ہے کہ نبی پاک دی پسند تے مراد تے عمر ہے ہی ہے نے عمر عرش والے رب دی پسند ہے نبی علیہ السلام نے دوواں چودھریاں دا نام لے کے عرش والے رب نو کہہ دیتا ہے جیڑا تینوں پسند ہے تے ایدہ مطلب ہے عمر کی دی پسند ہے بولو کی دی پسند ہے عمر میرے مصطفیٰ دی پسند ہے عمر عرش والے خدا دی پسند ہے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں اللہ خالق و مالک نے ساڈے تے ایک خاص کرم اور احسان فرمایا کہ سانو اس عظیم نبی اور اس عظیم ہستی دا امتی بنایا کہ جس جیسا اللہ نے کائنات اندر دوسرا بنائے ہی نہیں. انبیاء علیہ السلام بڑی کثرت دے نال دنیا تے جلوہ گر ہوئے نے، لیکن تمام انبیاء چوں
آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سب نالوں اشرف افضل اور سب نالوں اعلیٰ بنایا، اور ساڈا ایمان اور عقیدہ بے عین ہی جس طرح سارے انبیاء چوں نبی پاک سب نالوں افضل نے، اسی طرح سارے نبیاں دے بعد عام انسانہ چو اللہ نے میرے مصطفیٰ دے صحابہ نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، اتنا اعلیٰ بنایا۔ اور ایک بات میں کہا کرنا کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ظاہر بات ہے جناب عیسیٰ علیہ السلام تو لے کے نبی پاک علیہ السلام دے درمیان ایک بہت بڑا خلا ہے، درمیان دے اندر لوگ اپنے رب تو اینا دور ہو چکے نے، اپنے رب تو اینا پیچھے ہٹ چکے نے کہ انہاں نو عقیدے دی بات اور اے بات سمجھانا کہ اللہ ایک کے، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع و نقصان دا مالک نہیں، اے بات سمجھانا انتہائی مشکل مسئلہ سی کہ انہاں دے ذہناں دے اندر، انہاں دے دل و دماغ دے اندر شرک رچ بس چکا ہے، جڑاں پکڑ چکے ہے، اور انہاں جڑاں نو کٹنا انتہائی مشکل مسئلہ سی۔ انہاں حالات دے اندر نبی پاک علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے، رب العالمین نے نبی پاک دے نال کوئی ایسی الگ مخلوق نہیں اسمانہ تو بھیجی کہ سونے ہو جب تک حالات درست نہیں ہوندے اونی دیر تک اے تہاڈا کلمہ پڑھن گے، اے تہاڈی گل منن گے، اے تہاڈے آکھے لگن گے، اے تہاڈے فرما بردار بنن گے، تے پھر حالات ذرا سنبھلن گے، تے پھر چلو ہولی ہولی لوگ تہاڈے ساتھی تے تہاڈے مرید بندے رہن گے۔ نا پیارے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا جیڑے شرک دیاں اتھاہ گہرائیاں دے اندر سن اور جنہ دے دل و دماغ دے اندر شرک نے اپنیاں جڑاں کڈ لئیاں سن، اونا لوگاں دے وچوں ہی اللہ نے میرے مصطفیٰ دے غلام تیار فرما دیتے ہیں۔ اونا لوگاں جو رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو یار تے ساتھی تے وفادار ایسے عطا فرمائے کہ ہن او زمین تے چل دے کلمہ مصطفیٰ دا پڑھ دینے، اور اونا دی شان وچ اللہ عرش برین تو قرآن دیاں آیتاں بنا کے نازل کر دینے، قرآن دیاں آیات بنا کے نماز صحابہ پڑھ دینے، ایتا قرآن دیاں بن دیا نے، روزہ صحابہ رکھ دینے، ایتا قرآن دیاں نازل ہوں دیا نے، زکاة صدقات خیرات صحابہ دین دینے، اللہ انہاں دی شان اندر قرآن پاک دیاں آیات نازل فرما دین دینے، اور قرآن پاک دے اندر ذکر خیر فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله
وبشر المؤمنین۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا لوگوں میں اپنے مصطفیٰ علیہ السلام نو انج دے یار عطا فرمائے نے، انج دے ساتھی عطا فرمائے نے، انج دے حبدار عطا فرمائے نے کہ جنہ دے دلان دی صفائی آکے آمنہ دے لال نے فرمائی ہے۔ کیوں؟ اس واسطے کہ رب العالمین نے اپنے مصطفیٰ نو بھیجیا ہی اس واسطے میں۔ قرآن دے مختلف مقامات دا ذرا مطالعہ فرما لو۔ اللہ ذوالجلال والاکرام نے ایک مقام تے باقاعدہ اعلان فرمایا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مبین۔ قرآن دا دوسرا مقام اللہ نے ہوتے بھی انہا تینہ چیزاں دا ذکر فرمایا، هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن دا تیسرا مقام اوتھے بھی انہاں تینہ چیزاں دا تذکرہ۔ اللہ دے خلیل علیہ السلام اپنے مالک دے سامنے دامن پھیلا کے سوال کر دینے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ ہونا تین مقام جڑے میں قرآن پاک دے تلاوت کیتے نے نا، اللہ ذوالجلال والاکرام نے انہاں تینہ مقامات تے تین چیزاں دا ذکر فرمایا، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اسا مومنات احسان فرمایا، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، انہاں دیاں جاناں دے وچوں ایک انہاں نو رسول عطا فرمایا۔ اس رسول دیاں ذمہ داریاں کی نے، یتلو علیہم آیاتہ، اللہ دیاں آیاتاں پڑھ پڑھ کے انہاں نو سناندا، یتلو علیہم آیاتہ ویزکیہم، انہاں دے دلاں نو پاک تے صاف کردا۔ میں قربان جاواں، اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک علیہ السلام نو بھیجیا ہی اس واسطے جنہ دلاں دے اندر شرک نے اپنیاں جڑاں جما لیاں نے، انہاں دلاں وچوں شرک دیاں جڑاں کٹ دتیاں جان، انہاں دلاں وچوں
شرک دیاں ساریاں جڑی بوٹیاں ختم کیتیاں جان، اوتھے آ کے اللہ دی وحدانیت دا بیج بویا جائے۔ اور خطیب پاکستان مولانا محمد حسین شیہوپوری اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے، بڑی پیاری دی ترجمانی کریا کر دے سن۔ ایک بڑا جنگل بیلا سنگنا سی، ایک بڑا جنگل بیلا سنگنا سی، جتے شور کتن گدڑ کور بولن۔ ایک بڑا جنگل بیلا سنگنا سی، جتے شور کتن گدڑ کور بولن۔ مالی مال کا کلیا باغ لاون، مالی کونے محمد مصطفیٰ تے مالک کون عرش والا خدا۔ بس اللہ تو انہوں سلامت رکھے، اللہ تو انہوں خوش رکھے۔ انہاں میرا خیال روزہ آج رکھے ہے تو انہوں چپ رہن دیو، میرا خیال ہے انہاں دے حال تے رحم کرو، توجہ کرے آج ذرا۔ ایک بڑا جنگل بیلا سنگنا سی، جتے شور گتن گدڑ کور بولن۔ مالی مال کا کلیا باغ لاون، مالی مال کا کلیا باغ لاون۔ بیلا پٹیا تے مندہ چور بولن، مالی مال کا کلیا باغ لاون۔ بیلا پٹیا تے مندہ چور بولن۔ کتےوں پین چڑکا کتےوں پین مارا، کتےوں پین چڑکا کتےوں پین مارا۔ بازور ہو بے زور ہو کے بازور بولن۔ اور مالی بیجیا باغ بھی اللہ۔ مالی کون ہے؟ مالی کون ہے؟ وہ تسی بھی چیتا رکھیا کرو، سارا مولویاں دے کھاتے ہی نہ رکھیا کرو۔ مالی کون ہے؟ مالی مصطفیٰ نے تے مالک عرش والا خدا ہے۔ اور اس مالی نے آ کے اپنی ذمہ داریاں اور حق ادا کیتا ہے۔ اور ساڈا ایمان ہے کہ 100% تو ود کے میرے محبوب نے حق ادا کر دیتا ہے۔ مالی بیجیا باغ بھی اللہ، مالی بیجیا باغ بھی، میرے حال ویکھو، ادھر نہ ویکھو، میرے حال ویکھو۔ مالی بیجیا باغ بھی اللہ، ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن۔ مالی بیجیا باغ بھی اللہ، ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن۔ اس باغ وچ بلبلاں بولنا سی، ہائے ظلم لوکو گدڑ کور بولن۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے آ کے جنہ زینہ دے اندر، جنہ دل و دماغ دے اندر شرک نے اپنیاں جڑاں جما لیاں سن، آقا نے انہاں جڑاں نو کٹ کے اوتھے توحیدیاں بوٹیاں اگا دیتیاں نے۔ میرے مصطفیٰ نے اوتھے توحیدیاں بوٹیاں لگا دیتیاں نے۔ پھر ایسے تناور درخت بنے نے، سبحان اللہ، ایسے تناور درخت بنے نے، کسے دا نام ابو بکر، کسے دا نام عمر، کسے دا عثمان، کسے دا نام علی، کسے دا نام طلحہ، کسے دا نام زبیر، کسے دا سات سعید۔ یعنی میرے پاک پیغمبر نے ایک ایسا باغ تیار کیتا ہے، اور کتنا سونا تیار کیتا ہے۔ واہ واہ باغ محمدی سونا، اوہ واہ واہ فیصل آبادیو، واہ واہ باغ محمدی سونا، تے جس دا مالی سونا،
سید اشرف سب جگ نالوں، سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا، آن ملنی باغ محمدی، آن ملنی باغ محمدی تے نیک نصیب جنان دے، مشرق بدتی ایس گلزاروں، اے مشرق بدتی ایس گلزاروں تے پرے پرے رے جان دے، آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی نے ایسا باغا کے تیار فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارے شرک دے بڑے بڑے تناور درخت جڑے سن انہاں نو جڑاں تو کٹ کے توحید دیاں بوٹیاں لائیاں تے پھر او رب نے باغ بنا دیتا ہے۔ اس باغ دا ایک ایک پودا ایڈا قیمتی ہے، او دے چو ایک دا نام جناب عمر رضی اللہ تعالی عنہ، میں قربان جاواں او جناب عمر جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی، عمر جیڑے راہوں تو لنگنا ہے او راہ شیطان بھی چھڑ جاندہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اوے حالانکہ مخالفت دی بھی انتہا رہی ہے، آمینہ دے لال علیہ السلام میں تے کہا کرنا وا جب تک میرے مصطفیٰ تو دور رہنے اونی دیر تے دور رہنے، پر جدو نبی پاک دے قریب آئے نے اللہ ذوالجلال نے عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیتا، دور رہ کنے دور رہ، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر علیہ السلام ایک دن گھروں نکلے نے، آقا کعبۃ اللہ تشریف لے جا رہے نے، سبحان اللہ، آقا تشریف لے جا، عمر دیا نظرہ پہیاں اجے اسلام دی دولت اللہ نے نہیں عطا فرمائی، تے ویکھیا تے ویکھ کے کہن لگے میں ویکھاں تے صحیح اے جاندے کدھر نے تے کردے کی نے، حضور سیدھا بیت اللہ چلے، اگے اگے مصطفیٰ تے پیچھے پیچھے جناب عمر جا کے نا تے بیت اللہ دی دیوار تے غلاف دے درمیان جا کے چھپ کے کھڑے ہو گیا، بھئی میں ویکھاں اے کردے کی نے، تے آقا قرآن پڑھن لگ پیا، کی پڑھن لگ پیا؟ حضور قرآن پڑھن لگ پیا، اللہ کا تم اللہ کا وما ادراک ما الحاقہ کذبت ثمود وعاد بالقارعہ واما ثمود فأهلكوا بالطاغیہ واما عاد فأهلكوا بريح صرصر عاتیہ۔ آقا قرآن پڑھی جاندے نے تے آج زندگی چ عمر پہلی دفعہ سنی جاندے نے، سنو تے صحیح پاویں لوک کے ہی سنو، سنو تے صحیح، کسے کہانیاں تو دنیاوی گلاں باتاں تو فلانے مولوی صاحب نے اے فرمایا، فلاں مفتی صاحب نے اے فرمایا، فلاں حضرت صاحب نے اے فرمایا، فلاں علامہ صاحب تے شیخ صاحب نے آ فرمایا، بجا فرمایا، اور رب دا واسطہ دے کدی رب دا قرآن پڑھیا کرو، مصطفیٰ دا فرمان پڑھیا کرو۔
کدی یہ بھی پڑھو کہ رب العالمین نے کی فرمایا، اور کدی یہ بھی پڑھیا کرو کہ رحمت للعالمین نے کی فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام تشریف فرمانے، آقا قرآن پڑھی جاندے نے، عمر لک کے پردے پیچھے چھپ گئے تے قرآن سن دے نے بے تے ہون قرآن اپنا اثر ضرور چھڑ دا، مننا نہ مننا وہ قسمت دی بات، مقدر دی بات، ورنہ قرآن اپنا اثر ضرور چھڑ دا ہے۔ تے پھر قرآن پڑھنے والی ہستی مصطفیٰ دی ہوئے صلی اللہ علیہ وسلم، اے تے زبان اوے ایتھوں جدوں چڑھ دے نے موتی چڑھ دے نے، موتی چڑھ دے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ دے نے تے عمر اج زندگی چ پہلی دفعہ کن لا کے سنن ڈے نے تے دل وچ خیال پہ کر دے نے، مکے والے جڑی گل آندے نے بھی یہ بڑا بڑا شاعر ہے نعوذ باللہ، یہ تے انہاں دی گل بالکل سچی سامنے نظر آن رہی ہے۔ ایسا کلام ہے بھاویں مخالف ہے ساڈا، لیکن کلام یہ حد مک گئی ہے۔ اے گلاں کا دیاں کردا ہے، اے تے پھلاں دے گلدستے بنائی جاندا ہے۔ ایک کلام کا دا پڑھ دے، اے تے جناب لڑیاں پروئی جاندہ موتیاں دیاں، قرآن پڑھ دینے مصطفیٰ جناب عمر سن دینے بے تے دل دے اندر یہ ساریاں گلاں سوچ دینے، جو کچھ مکے والے آن دینے، اے بڑا وڈا نعوذ باللہ شاعر ہے، اے واقعی انہاں دی گال سچی ہے، بڑا وڈا شاعر ہے۔ اینی دے نو نبی پاک علیہ السلام قرآن دیاں اینا آیتاں تے پہنچ جاندے نے، وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ۔ لوگوں اے کلام کسے شاعر دا کلام نہیں، تے عمر دے پیروں زمین نکل جاندی ہے، آندے نے میں تے اجے کسے نال سلائی بھی نہیں پیا، میں تے کسے نال اجے گل بھی نہیں کیتے، اجے تے میں کسے نال مشورہ بھی نہیں کیتا، میں تے اپنے دل وچ ہی سوچیا تے اینوں پہلا ہی پتہ لگ گیا، اے دا مطلب اے نرا شاعر نہیں، اے تے نعوذ باللہ کو بڑا وڈا کاہن بھی ہے جڑا دل دیاں گلاں جان لیندا ہے۔ اور ایتھے ایک مسئلہ سمجھ لو فیصلہ بادیو، ایک مسئلہ پلے بن کے لے جاؤ، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ساڈا بھی حال ان بڑا پتلا ہو گیا اور ساڈا حال بھی پیڑا ہی ہو گیا، ہن تے ماشاءاللہ اہل حدیث بھی پھر دینے پہ اے بزرگو ذرا ویکھیا جے میریاں ہاتھ دیاں لکیراں کی دس دیاں نے، اب میری قسمت دا حال ویکھیا جے، اب ویکھیا جے میری قسمت دا حال، میری قسمت وچ اے جناب کیڑیاں چیزاں نے، برائی ہے کہ اچھائی ہے، غربت ہے کہ عمارت ہے۔ آمینہ دے لال دا فرمان سن لو، میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے نجومی کولوں کسے کاہن کولوں جا کے اپنی قسمت دا حال پوچھ دے 40 دن او دی عبادت ہی قبول نہیں ہوندی۔ اسیں بھی ویکھو ویکھی ٹر پے ہاں، فلانا پوچھتا ہے تو سانو بھی پتہ لگ جانا چاہیے، فلانی پہنچی سرکار ہے تو ساریاں گلاں دستے نے، کوئی نہیں دسدا تے کسے نو نہیں پتا، ہر لکی چھپی جاندا ہے تے کلا میرا اللہ ہی جاندا ہے۔
ہر لکی چھپی جاندا ہے تے کائنات دا رب بھی جاندا ہے۔ میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پڑھیا نا، عمر آندے نے اچھا اے شاعر نہیں تے دا مطلب ہے اے دلاں دیاں گلاں نعوذ باللہ جاندے نے، کوئی بڑا بڑا کاہن ہے۔ اینی دیر نو میرے آقا اگلی آیت پڑھ دے نے، ولا بقول کاہن قلیلا ما تذکرون۔ لوگوں ایک کلام کسے کاہن دا کلام بھی نہیں۔ عمر آدھے نے میں مزید پریشان ہو گیا، میں سوچیا شاعر دا کلام ہے، انہاں فوراں کہہ دیتا شاعر دا کلام نہیں۔ میں سوچیا پھر کاہن دا کلام ہے، انہاں نو ایڈی جلدی پتہ لگ گیا، انہیں فوراں کہہ دیتا کاہن دا کلام بھی نہیں۔ اچھا عجیب گل ہے، شاعر بھی نہیں تے کاہن بھی نہیں تے پھر ہے کی ہے؟ اینی دیر نو میرے آقا اس تو بھی اگلی آیت پڑھ دے نے، تنزیل من رب العالمین۔ اے شاعر دا کلام بھی نہیں، کاہن دا کلام بھی نہیں، اے تے کائنات دے رب دا کلام ہے۔ آج تو ہی لے کے نا، آج تو ہی عمر دے دل اندر، دل دی دنیا دے اندر ہن جناب انقلاب آنا شروع ہو گیا، حالات بدل دیا پتہ نہیں جے لگدا۔ پھر جناب عمر نو اللہ نے شرف تے اعزاز عطا فرمایا، کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ تقریباً 1,40,000 صحابہ دی جماعت رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اللہ تیرے نبی دے یار جتھے جتھے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ کم و بیش 1,40,000 صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جناب ابو بکر تو لے کے آخری صحابی تک جننے آئے چل کے آئے، جننے آئے مرید بن کے آئے، تے جدوں عمر دی واری آئی نا، کائنات امام علیہ الصلوۃ والسلام رات دے سناٹے دے اندر اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے ایک دعا کیتی ہے، اے عرش والے ربا اللہم اعز الاسلام، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت دے دے۔ کا دے نال سونیا مکے وچ 2 چودھری اور بھی چودھراواں بڑیاں نے، اور قابل ذکر اعلیٰ 2 چودھری نے مکے دے اندر، ایک حشام دا بیٹا عمر ہے، ایک خطاب دا بیٹا عمر ہے۔ اللہ اینا دعا چوں ایک دے دے جیڑا تینوں پسند ہے۔ یہ دا مطلب ہے کہ نبی پاک دی پسند تے مراد تے عمر ہے ہی ہے نے۔ عمر عرش والے رب دی پسند ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے 2 چودھریاں دا نام لے کے عرش والے رب نو کہہ دیتا ہے جیڑا تینوں پسند ہے۔ تے اے دا مطلب ہے عمر کدی پسند ہے؟ بولو کدی پسند ہے؟ عمر میرے مصطفیٰ دی پسند ہے، عمر عرش والے خدا دی پسند ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ادھر دعاواں کر دینے بے، ادھر دشمن آپس دے اندر مشورے تے سلاماں کر دینے بے، ادھر دعا ہو رہی ہے ادھر صلاح ہو رہی ہے۔ مسلمانہ تو جان کیویں چھوڑ سکتی ہے، محمد تو نعوذ باللہ جان کیویں چھوڑ سکتی ہے۔ میں قربان جاواں عرش والے نے محبوب دیاں دعاواں نو شرف قبولیت عطا فرما دیتا ہے۔
اللہ نے محبوب دیاں دعاواں نو قبول فرما لیا، نبی پاک دیاں دعاواں نو سن لیا، تے آمنہ دے لال علیہ السلام دے در دولت ہن آپ چل کے عمر آن لگے نے۔ سبحان اللہ، آئے نا قسمت دی بات، نصیباں دی بات، آ کے ماں جمی پہننا گفتگو ہو رہی ہے، انہاں نال مذاکرات ہو رہے نے، تے فرما دے نا عمر آخدہ پین پنوجے تائیں، عمر آخدہ پین پنوجے تائیں، مینوں اس دربار وچ لے چلو جتھوں چنے نے تساں نے پھل نوری، جتھوں چنے نے تساں نے پھل نوری، ہن مینوں اس گلزار وچ لے چلو، مت عمر دی عمر برباد ہو جائے، مت عمر دی عمر برباد ہو جائے، تے جتھے عمراں سنوار دے لے چلو، کرو آیا سا پاپی میں مارنے نوں، کرو آیا سا پاپی میں مارنے نوں، ہن مینوں مار دے لے چلو، آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ دار ارقم دی اندر تشریف فرمانے، تے چند ایک صحابہ نے اجے نبی علیہ السلام دے اردہ گرد جنہ کلمہ پڑھیا، اور چند دن پہلا پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا حضرت حمزہ نے رضی اللہ تعالی، کہو رضی اللہ تعالی، آؤ دیو حکیم الامت تشریف لائے ماشاءاللہ، رضی اللہ تعالی عنہ، آمنہ دے لال علیہ السلام دا چند دن پہلا کلمہ جناب امیر حمزہ نے پڑھیا، رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دار ارقم دی اندر جلوہ افروز نے آقا تشریف فرمانے، چند ایک صحابہ نبی پاک علیہ السلام دے قریب جلوہ افروز نے آ دروازہ کھٹکھٹایا گیا، پتہ کرو بھی کون آیا، چیتی چوں ویکھیا سونےوں عمر آ گیا، کون آ گیا، کون آ گیا، اور عمر دہشت دا نام سی، رب نے اسلام واسطے ایویں نہیں پسند کیتا، عمر دہشت دا نام سی، عمر آ گیا، حضور فرماتے نے کوئی گال نہیں، دروازہ کھول دے، حضور عمر آیا، تے میں کہا کرنا، آمنہ دے لال علیہ السلام فرماندے ہونگے دروازہ کھول دیو، آیا نہیں میں آپ منگوایا ہے، دروازہ کھول دیو، آیا نہیں میں آپ منگوایا، اے میریاں راتاں دی دعاواں دا رزلٹ بن کے آیا، میریاں پچھلی رات دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا، سبحان، دروازہ کھول دیو، کھولیا دروازہ، جناب حمزہ جیسا شیر تے بہادر بھی تشریف فرما، دروازہ کھلیا تے میرے آقا علیہ السلام دے بارے میرا ایمان تے میرا عقیدہ، بڑے بڑے پہلوان، بڑے بڑے دنا، بڑے بڑے طاقتور، بڑے بڑے شجاع، بڑے بڑے بہادر پیدا ہوئے نے، میرے مصطفیٰ نالو بہادر بھی کسے ماں نے جمے ہی کوئی نہیں، فرمایا دروازہ کھولو،
دروازہ کھولیا، میرے محبوب اٹھے اپنی جگہ تو اگے بڑھے، اینج جا کے عمر دے کندھے تو پکڑیا۔ عمر کنا کچھ مخالفت کرے گا، خیر نہ لائے، آندہ حضور کو پوچھن دی کسر رہ گئی ہے، کدھر آئے ہیں؟ آندہ اشہد اللہ الہ الا اللہ۔ میں قربان جہاں تر تھلی مچ گئی ہے مکے اندر، تمہیں یارو مبارک ہو، تمہیں یارو مبارک ہو۔ عمر ابن خطاب آیا، آپ نہیں آیا میں رب کو لو مانگ مانگ کے لیا، آپ نہیں آیا میں رب کو لو سوال کر کر کے لیا، تمہیں یارو مبارک ہو۔ عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، وہ آیا ہے تو آنے دو، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نا شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو، وہ آیا ہے نہ جانے کو، خدا کا انتخاب آیا، وہ آیا ہے نہ جانے کو، خدا کا انتخاب آیا۔ اے جو میرے آقا علیہ السلام مخاطب نے عمر، جی آقا وہ کیسی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، وہ کیسی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے۔ سنی میں نے بہن سے وہ، سنی میں نے بہن سے وہ، جو لے کر تو کتاب آیا، سنی میں نے بہن سے وہ، جو لے کر تو کتاب آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کل تک نبی تو دور رہنے تے جدوں مصطفیٰ دے قریب آئے نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے محبت دا اظہار فرمایا، تے نتیجہ کی نکلیا؟ جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، دشمن پرانا آج مرید بنا لیا، تے گوڈے نال گوڈا لا کے، گوڈے نال گوڈا لا کے کولی بٹھا لیا، عمر نو چودر مل گئی عالی دربار دی۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو نبی پاک دی غلامی میسر آئے، حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ نصیب ہویا، پھر شان پتہ کی ملیا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، میرے دو وزیر
آسماناں تے نے اور 2 وزیر میرے زمین تے نے. جڑے زمین تے 2 وزیر نے ایک ابو بکر ہے تے ایک عمر ہے. اور نبی پاک نو نا انہاں تے مان بڑا ہے, ناز بڑا ہے, اعتماد بڑا ہے. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام نے ایسا اعتماد اپنے پروانیاں نو مہیا فرمایا. انہاں بھی اپنی زندگی پیارے پیغمبر علیہ السلام دے نام لا چھڑیے. اللہ نے عزتاں تے عظمتاں نال مالا مال فرمایا. گل پھر ہوئیے جب تک دور رہنے ادوں تک تے دور رہنے تے جدوں قریب آئے نے کیویں آئے نے اسی آنے بن یار نبی دیا یاراں دا. اللہ سانو بھی نبی دے یاراں دا یار بنا دے. بن یار نبی دے یاراں دا, بن یار نبی دے یاراں دا. جے شک ہووے چل مدینے, جے شک ہووے چل مدینے, اوتھے ویکھ لے جوڑ مزاراں دا. بن یار نبی دے یاراں دا. اللہ سانو نبی دے یاراں دا یار بنا دے. جب تک میرے مصطفیٰ تو دور رہ اونی دیر تک تے دور رہ. جدوں نبی پاک علیہ السلام دی غلامی میسر آئے پھر او ہوئی عمر مشورہ زمین تے عمر دیندہ تے اللہ اس مشورے دے مطابق آسمان تو قرآن دیاں آیتاں نازل فرما دیندے نے. طواف کر کے نا بیت اللہ دا تے نبی علیہ السلام تشریف فرما نے. حضرت عمر عرض کر دینے سونیو میرا مشورہ ہے, میرا دل کردہ ہے کہ بیت اللہ دا طواف کنے چکر نے بیت اللہ دے طواف 7 چکر. 7 چکر ہون جڑی سنت ہے 7 چکر لگانے نے تے پھر 2 رکعتاں مقام ابراہیم دے لاگے پڑھنیاں نے تا ایک طواف مکمل ہوندا. تے نبی پاک علیہ السلام نو عرض کر دینے اللہ دے پیارے نبی جی میرا دل کردا بیت اللہ دا طواف کرن دے بعد 2 رکعتاں سانو مقام ابراہیم دے لاگے یعنی کعبۃ اللہ دے قریب 2 رکعتاں پڑھنیاں چاہیدیاں نے. میرے آقا علیہ السلام اجے خاموش نے. عرش والے نے قرآن نازل فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. رائے عمر دیے وہی عرش والے رب نے فرما دیتی ہے. پروانیوں کون عمر ہے اللہ ذوالجلال والاکرام نے پھر کیسا اعزاز عطا فرمایا. سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی پاک دے بعد 2.25 سال خلافت فرمائی جناب صدیق اکبر نے. جدو دنیا تو تشریف جان لگے نا تے جناب عمر نو خلیفۃ المسلمین نامزد کر دیتا. نال دے ساتھی کہن لگے ابو بکر جی ایڈا ڈاڈا بندہ تساں ساڈے تے خلیفہ بنا دیتا ہے. اور حضرت ابو بکر نے ایک تاریخی جملہ فرمایا سی. فرمان لگے کوئی شک نہیں عمر سخت طبیعت ہے پر عمر دے کندیاں تے خلافت دا پار پے گا تے عمر آپ ہی نرم ہو جائے گا. واقعتانی تاریخ نے ثابت کیتا ہے ابو بکر نے جو فیصلہ فرمایا 100% تو بڑھ کے صحیح فرمایا. میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام جناب فاروق اعظم واقعتانی منصب خلافت دا پار پیا تے اللہ ذوالجلال نے اینا نرم فرما دیتا. رات دا سناٹا انج غلام نو نال لیا تے مدینے دیاں گلیاں مدینے دے
بازاراں دا راؤنڈ کردے نے فیصل آبادیا مینوں اللہ دی قسم ہے تیرے محلے دا پہرے دار اوڈا ذمہ دار نہیں جڑی ذمہ داری نال پیرا مدینے دیاں گلیاں دا عمر دیندے پھر دینے رات دا سناٹا تے جناب فاروق اعظم مدینے دیاں گلیاں دا گشت کر دینے اینج شہروں باہر نظر پئی ایک چونپڑی ایک خیمہ تے اتھوں روشنی بھی آ رہی ہے فرمایا پتہ کریے کوئی مسافر ہی نہ ہو آپ تشریف لے جان دینے نظراں پئیاں ہانڈی چلے تے پئیے تے ایک خاتون اور ہانڈی دے قریب بیٹھی نکے نکے معصوم بچے اس ہانڈی تے چلے دے قریب روندے نے سوچیا بھئی ہانڈی لیٹ ہو گئی ہے کھانا لیٹ ہو گیا چلو لیٹ ہو گیا پک جائے گا تے کھا لیں گے بچے بھوک دی وجہ تو روندے نے آپ تشریف لے گا پھر واپس آئے ہانڈی اجے بھی چلے تے یہ پھر تھوڑی دیر بعد آئے ہانڈی لات گئی ہے بچے سو گئے نے آواز دے کے فرماندے نے بی بی بہنا اجے ہون تے ہانڈی چلے تے پئی سی بچے روندے سن پیا جے کھانا پک گیا تے انہاں بچیاں نو جگا کے کھلا کیوں نہیں دیندے تے آندی ہے وے ویرا کی پوچھنا اصل وچ مسئلہ اے وے گھر وچ کھان نو شے کوئی نہیں سی بالا نو بھوک لگی سی تے میں سادہ پانی ہانڈی چ پا کے چلے تے رکھی سی تاکہ بچیانو میں للچا لواں بچیانو حوصلہ دیا بچے سو گئے تے میں ہانڈی لا کے چلے تو رکھ دیتی ہے جناب عمر دیاں ڈھیکراں نکل جاندیاں نے جلدی نال واپس پرتے اسلم غلام نو نال لیا بیت المال دے اندر تشریف لے جاندے نے جا کے کھان پین دا کافی سارا سامان اکٹھا فرمایا فرماندے نے اسلم ذرا میرے کندیاں تے رکھوا دے عرض کردہ حضرت میں نوکر تے غلام نال کا دے واسطے میں جو ہے میں چکن واسطے فرماندے نے اسلم آج تا میرا پار چک لیں گا کل قیامت دے دن عمر دا بوجھ کون چکے گا اٹھایا تشریف لے گئے اسلم غلام دا میں اپنی اکھاں نال ویکھیا امیر المومنین ہانڈی چلے تے رکھیے پھوکا مار دینے پہ تے تواں آپ دی گھنی داڑھی چوں نکل نکل کے جا رہے ہیں کھانا پک کے تیار ہو جاندہ ہے فرماندے نے بی بی ان بچیاں نو جگا کے ذرا کھانا کھلا دے آپ ذرا ایک سائڈ تے ہو کے بہ گا خادم عرض کرتا ہے امیر المومنین جی گل لے وے کھانا پک گیا ان بچے کھا لیں گے انہیں تے بین دا تے انتظار دی سمجھ نہیں ہوندے فرماندے نے اسلم میں نہ بچیاں نو روندیاں ویکھیا بھوک نال تے میرا دل کردہ رج کے میں نہ مسکراندیاں بھی ویکھ لواں تاکہ اللہ دے دربار دے اندر جواب دئی آسانی ہو جائے بچے کھانا کھاندے نے بچیاں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں نے تے یار پتہ جے نا بچے خوش ہون تے ماپے خوش ہو جاندے نے بچیاں دیاں خوشیاں ماپیاں نو خوش کر دیندیاں نے تے اولاداں دے دکھ ماپیاں نو دکھی کر دیندے نے اولاداں دے صدمے ماپیاں دی کمر دوری کر دیندے نے دعا کریا کر اللہ کسے نو اولاد دا صدمہ ویکھنا نصیب نہ فرمائے میرے آقا علیہ السلام دا غلام ویکھ رہا بچے مسکرا رہے نے تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل گئیاں آسماناں وال نگاہاں چوکے آندیے اللہ عمر دی جگہ دے میرے ایس ویر نوی امیر المومنین بنا دے اس بیچاری نو کی پتا رات دے اندھیرے اندر جڑا تیرے چلے چا اگاں بال دا پیا تیرے بچیاں لئی کھانا بنان دا پیا اینوی تے امیر المومنین عمر آندے نے پر سونے او گل پھر اوتھے ہی آئے گی جب تک میرے مصطفیٰ تو دور رہ اونی دیر تک تے دور رہ اور جدوں نبی پاک دی غلامی نصیب ہوئی ہن چل دے زمین تے نے انہاں
دی رائے دے مطابق اللہ عرش برین تو قرآن نازل فرما دیندے نے نبی پاک دے یاراں نال حضور علیہ السلام دے حبداراں نال اج بھی اگر اوہو پیار اوہو محبت اوہو ہی عقیدت رکھی جائے تو میرا ایمان تے میرا عقیدہ ہے کہ مصطفیٰ نال محبت کرنا بھی عین ایمان ہے نبی پاک دے اہل بیت نال محبت کرنا عین ایمان ہے حضور علیہ السلام دے اصحاب نال محبت رکھنا عین ایمان ہے اللہ منوں تے تانوں حضور دا پیار اہل بیت دی محبت اور نبی پاک علیہ السلام دے صحابہ دا پیار اپنے دل و دماغ اندر محفوظ رکھن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک شیخ دعا فرمانی ہے سارے بھائی اکرم نے انہوں نے بیٹا پچھلے سال 9 مرد میں تھے لمحے پہ آشن ہوئے روزہ رکھا سی انہوں کا بیٹا سی وہ کہاں سی اے ساڑے بھائی ہوری انہوں دا بیٹا رانا اپنا محمد اکرم انجم صاحب بھائی اکرم انجم صاحب انہوں دا بیٹا حکیم صاحب دس رہے نے پچھلے سال 9 محرم نو روزے دی حالت اسے جگہ تے اپنے مالک نو جا ملے دعا فرماؤ اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے والدین نو اللہ صبر جمیل عطا فرمائے رانا منیر صاحب نے سارے سرپرست نے تے انہوں نے والد صاحب واسطے مغفرت رانا منیر صاحب اس مسجد انتظامیہ دے سرپرست نے انہاں واسطے بھی دعا فرمانا اللہ انہاں دے والد نو اپنے جوار رحمت کے اندر جگہ عطا فرمائے ہاں جی بیٹی ہسپتال بیٹی داخل ہے بھائی اور دی وہ دے واسطے دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے بھائی صاحب عارف صاحب فوت ہو گئے انہوں واسطے بھی دعا فرمانا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ بھائی یاسین دے والد صاحب انہوں واسطے دیگر جتنے بیمار انہوں دی صحت واسطے فوت شدگان دی مغفرت واسطے دعا فرمانا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا اللہ ساڑے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے اللہ انہ دیاں قبرانو جنت دے باغ بنا گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہ دے درجات نو بلند فرما اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما مولا جو انہوں آباد رکھ دینے تو انہ دے کرانو آباد فرما اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما کتاب و سنت دا بول بالا فرما اسلام تے اہل اسلام نو عزتاں عظمتاں نال مالا مال فرما یا رب العالمین پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشاں نو ناکام فرما اللہ میرے ملک نو اور زیادہ عزتاں عظمتاں عطا فرما اللہ سانو ساریاں نو دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما اللہ جو ہسپتال تڑپ رہنے اپنی رحمت نال شفائے کاملہ نصیب فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.